اللہم صلی علی محمد وعلا آل محمد کما تحب و ترضى رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ صدق اللہ العظیم۔ سامعین محترم، عقیدہ توحید ایک اللہ دی بہت بڑی نعمت ہے جس انسان نو عقیدہ توحید دی دولت مل گئی انہوں دنیا اور آخرت دی ہر کامیابی اور کامرانی مل گئے۔ جدہ دامن عقیدہ توحید تو خالی ہے اور سمجھو او دا دامن دنیا دی ہر نیکی تو خالی، کیونکہ مشرک دا کوئی عمل بھی اللہ دی عدالت کے اندر قابل قبول نہیں۔ تیسرے پارے دی آخری آیت اللہ نے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ اور پھر 18 نبیوں دا نام لے کے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ، اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے۔ پھر اللہ نے اپنے محبوب نو ڈائریکٹ کیا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، اے میرے محبوب اگر تسی بھی میری ذات نہ شرک کرو میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دوں۔ ہن کوئی دنیا دا نبی نہیں جڑا اللہ دی ذات نہ شرک کرے، لیکن نبیاں نو یہ بات کہہ کے سمجھایا سانو جا رہا ہے کہ شرک دنیا دا ایسا گناہ ہے جدی معافی کسی نبی نو ہی نہیں، تھوانو کیویں ہوئی؟ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، اللہ نے شرک معاف نہیں کرنا، اس تو علاوہ سارا کچھ معاف کر دیا۔ بلکہ حدیث بھی یہ 7ویں زمین تو لگ کے آسمان تک سارا خلا گناہاں نہ بھر دے، لیکن انہاں گناہاں چ شرک دی ملاوٹ اور آمیزش نہ لے کے آئی، سارے گناہ معاف کر دیاں گا، شرک معاف نہیں کرنا۔ وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، مشرک تے اللہ نے جنت کو حرام کر دیتے۔ اور صحیح مسلم کتاب الایمان باب الشفاء نبی علیہ السلام فرماندے نے قیامت دے دن میں ہر بندے دی شفاعت کراں گا لیکن امت دے مشرک دی سفارش میں نہیں کروں۔ تو میرے بھائیو اپنے عقائد نو شرک دی ملاوٹ تو پاک کرو۔ جدوں سارے عقائد شرک دی ملاوٹ اور آمیزش تو پاک ہو جان گے پھر چھوٹی نیکی دا مول بھی اللہ دی عدالت چ پہ جائے۔ اگر سارے عقائد چ شرک دی ملاوٹ ہوئی پھر ساری رات تہجد پڑھیے، نوافل پڑھیے، صدقات و خیرات کریے، اللہ نے منو تیریاں نیکیاں دی لوڑ ہی۔ عقیدہ جڑا ہے نا لفظ یہ عقد وچ ہوئے، عقد دا معنی ہوندا ہے گرا گنڈ، عقدۃ النکاح، فلاں مرد دی فلاں عورت نال گنڈ وج گئی، عقد ہو گیا۔ ہن جس عورت دی جس مرد نال گنڈ وج جائے وہ عورت اپنے خاوند دے گھر چ بھوک برداشت کر لے گی، خرچہ نہیں میرا برداشت ہو جائے۔ اگر خاوند آکے میں دوسری بیوی کرنی ہے بولی ہون نہیں برداشت کرو، ان عربی جو سوکر کیا جاتا ہے تو شیخ وقار صاحب
किन अरबी के अंदर अग की चिंगारी नूं आंदे 100 चिंगारी इकट्ठी करो तो एक सौकड़ बनती ते सौकड़ जिहड़ी ओ मिट्टी दी भी बनदी हर चीज गवारा है सौकड़ गवारा नहीं बयानी मर्द भी इस तरह रोटी टाइम ना नहीं मिली गुजारा हो जाएगा बोलो गुजारा करना नहीं है बोलो तो सही कपड़े टाइम ना नहीं तो बेगुजारा हो जाए किसी घर च लड़ाई हो जाती है फिर भी गुजारा हो अगर मर्द बाहरों आए अगे होर को बढ़िया होए हुण गुजारा होए आंदा या बुढ़ी मार छड़ा या आप कोई खा के मर जिहदे नाल तेरी निकाह दी गंढ वजी है ना ਉਹਦੀ छोटी मोटी गलती तू गवारा कर लेना लेकिन तेनों अपने बिस्तर ते शरीक वारा नहीं करना उतो आवाज आउंदी इधर कलमा पढ़ के तौहीद दी गंढ मारी आ जिहदे नाल तेरी गंढ वजी है तेनों अपने बिस्तर ते शरीक वारा नहीं खांदा ते मैं भी दुनिया दा सब तो बड़ा गैरतमंद आ मैनू भी ईमान दे बिस्तर ते शरीक वारा नहीं खांदा बोली इस तरह ही अकीदा है और अकीदत कई लोगों ने अकीदत च आके अकीदे का जनाजा कर छड़े इन्ना गुलूब किया जिस तरह यहूदिया ने क्या वकालत यहूद उज़ैर इब्नुल्लाह उज़ैर अल्लाह का बेटा है क्यों गया हजरत उज़ैर को जी अल्लाह पाक ने 100 साल तो बाद दोबारा जिंदा किया फ़अबातहुल्लाहु बिअता 100 साल मौत की अगोच रखे सुम्मा बासहु फिर उठाया काल कब लबिस्त मेरे उज़ैर कितनी देर ठहरे काल लबिस्त यौमन औ बाद यौम एक दिन या दिन का कुछ हिस्सा हुण नबी उज़ैर को इलम नहीं इत्थे 100 साल लंघ गए ते बाबे दी ते बिलियां भी इल्मे गैब जाते बाबे पीछे रह गए बिलियां आगे लंघ गई उन्हें कहा बाबे को एक बिल्ली हो जिन्नी यार म्याऊं करे मेहमान होने ही होते उन्हें किसी 8 में वो किया मेहमान न हुआ उन्हें कहा बाबा ये तेरी बिल्ली भुल गई उन्हें कहा की होया मेहमान घर 9 आए ने सवेरे 8 में होगी उन्हें कहा 9वां भाभी है साडी बिल्ली भाभियां नहीं बनती इस तरह ही ईसाइयां ने क्या वकालत नसारा मसीह इब्नुल्लाह ईसा भी अल्लाह का बेटा उन्होंने पूछा भी क्यों जी बगैर बाप तो पैदा तो नहीं ना हो सकता बेटा मरियम माज़अल्लाह अल्लाह की बीवी है ईसा अल्लाह के बेटे उन्होंने ये बात कही बल्कि ईसाई इकट्ठे होकर नबी अलैहिस्सलाम को आए कहने लगे जी तुसी आंदे हो मैं अल्लाह का नबी हाँ असी कलमा तां पढ़ांगे साढ़े एक सवाल का जवाब हजरत ईसा के बाप का नाम दस दिओ असी थोड़ा कलमा पढ़ लें नबी अलैहिस्सलाम बड़े परेशान होए इन्हां दी गल सुन आवाज आई इन्ना मसला ईसा इंदल्लाहि कमसली आदम मेरे महबूब इन्हां नूं दो टोक कवो परेशान क्यों आदम दा मां ते बाप तुसी पेश कर दिओ ईसा दा बाप मैं पेश कर दिओ कहण लगे जी आदम दा मां प्यो ही कोई मैं जेड़ा रब बगैर मां बाप तो आदम नूं पैदा कर सकदा है वो बगैर बाप तो ईसा नूं पैदा करन ते कादर नहीं इन्ना अल्लाह अला कुल्ली शैइन कदीर हर चीज से कादिर और ईसाइया ने ईसा नूं अल्लाह का बेटा बनाया यहूदिया ने उज़ैर नूं अल्लाह का बेटा बनाया मुशरिकीन ने मक्का ने फरिश्तियां नूं अल्लाह दी बेटियां बनाया साडे मौजूदा मुआशरे च लोकां ने नबी नूं नूर मिन नूरिल्लाह कह दित्ता अल्लाह दे वजूद दा हिस्सा बना कुरान ने क्या लक़द कफ़र अल्लज़ीना क़ालू इन्नल्लाह सालिसु सलासा उन्हां लोकां ने जमीन की धरती ते कुफर कीता है जिन्हां अनबिया नूं चुक के अल्लाह दे वजूद दा हिस्सा बना तो इस वास्ते मेरे भाइयों अपने अकायद की इस्लाह कीजिए अकीदत जान के इतना गुलूब ना करो कि पिछो अकीदे का जनाजा निकल जाए जिस तरह कुरान ने नफी की थी फरमाया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा वलम यकुल लहू शरीकुन फिल मुल्क वलम यकुल लहू वलियुम मिनज़्ज़ुल्लि वकब्बिरहू तकबीरा।
ساریاں تعریفاں اس اللہ واسطے نے لم یتخذ ولدا جدی اولاد جڑا اولاد تو پا کے اور وہ دی بادشاہی دے اندر بھی شریک کوئی نہیں. قرآن دا ایک اور مقام اللہ فرماتے نے الذی بدیع السماوات والارض بدیع السماوات والارض انا یکون له ولد ولم تکن له صاحبہ وخلق كل شيء وهو بكل شيء عليم. زمین آسمانہ نو نئے سرے تو پیدا کرنے والا کون ہے؟ اللہ. اللہ او ہے جدی اولاد کوئی نہیں. وَلَمْ تَكُنْ لَهُ صَاحِبَةٌ اللہ او ہے جدی بیوی کوئی نہیں صاحبہ کوئی نہیں. وَخَلَقَ كُلَّ شَيْءٍ ہر چیز نو پیدا کرنے والا ہے. وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ ہر چیز نو جانن والا ہے. قرآن دا ایک اور مقام اللہ فرماتے ہیں قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. قرآن دی واحد صورت ہے جدی ابتدا بھی احد ہے انتہا بھی احد ہے. اللہ شروع تو کل ہے قیامت تک اللہ رہے گا. آئیے ذرا غور کیجئے نا. اور دنیا دے اندر عربی گرامر دے اندر دنیا دا ایک واحد لفظ اللہ جدی تسنیہ جمع نہیں جدے نام دی تسنیہ جمع نہیں وہ دی ذات دی تسنیہ جمع کیوں بنا دے ہو؟ جدے نام دی تسنیہ جمع نہیں وہ دی ذات دی تسنیہ جمع کیوں بنا دے ہو؟ فرمایا میرے محبوب اعلان کر دے ہو اللہ احد. احد بے معنی واحد. اللہ بولو کلہ کی ہویا جی جنہ دا کلہ بولو ہاں اللہ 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 الصمد. صمد دے پنجی معنی محدثین نے لکھے نے. صمد دا معنی بے نیاز. صمد انہوں کہتے نے جنہی پوری کائنات محتاج ہو کسے دا محتاج نہیں. صمد انہوں کہتے نے جڑا کھاندہ نہیں کھواندہ ہے جڑا پیندہ نہیں پلاندہ ہے جڑا سوندہ نہیں سواندہ ہے جنہیں مرنا نہیں انہیں مارنا ہے وہ پہندہ نہیں پہناندہ ہے. سمد دا معنی بے نیاز بھی ہے. وہ پترہ تو بے نیاز ہے تیاں تو بے نیاز ہے سوریاں تو بے نیاز ہے بیوی بچیاں تو بے نیاز ہے ساریاں تو بے نیاز ہے داد کے نانکیاں تو بے نیاز ہے خاندان قرب قبیلے تو بے نیاز. اللہ تو پوری دنیا دے رشتیاں تو بے نیاز کیوں؟ فرمایا لم یلد ولم یولد نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے نہ میں کسے وچوں پیدا ہویا نہ کوئی میرا مائی باپ ہے نہ میں کسے دا مائی باپ ہاں. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ دنیا دے لوگوں میں کلائیاں کوئی نبی کوئی ولی کوئی پیر کوئی گدی نشین کوئی صاحبزادہ سیدزادہ خانزادہ میرا کوئی بھی ہم پلہ نہیں. میں کلائیاں اپنی وڈیائی کریں. انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے نا امیدہ آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تکنا تو من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتہ کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے علم والے کرن خواہش کچھ اور بھی پڑھ لئی ہے کیتا پابند سبنو تو اتاق اللہ آخ کے مال سارے دا مالک تو مالا والے بھی تیرے کرنا ہے ازمیش تو وقریز اللہ آخ کے آسیاں دے واسطے دعا کرم دا کھولیا پھر آپے آوازہ ماریاں توبو الاللہ آخ کے نہیں گزارا سمسان دا توحید منن بغیر تو سارے پاسے کہر لے کل ہو واللہ آخ کے واللہ احد. اللہ کل ہے. اللہ کون ہے؟ اللہ الذی
وجعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين. ادھر میرے حال دیکھو میرے والحی لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. اللہ کون ہے جنہیں آسمانہ دا لینڈر پایا؟ دنیا دے انجینئر دسن دے دیا مسجد دا لینڈر اینا چوڑا ہے تے اینا لمبا ہے، لیکن جڑا رب نے لینڈر پایا ہے دنیا دا کوئی انجینئر دی لمبائی چوڑائی نہیں دس سکتا. پھر تھلے انہیں دیوار نہیں بنائی، پین نہیں پائے، گاٹر نہیں پائے، بول دے نہیں، تھلے ٹیر بھی نہیں پائے، کوئی جدیر نہیں پایا، بغیر سہارے تو 7 منزلہ لینڈر کھڑا ہے. ایک لینڈر دا موٹاپا 500 سال ہے، ایک لینڈر تو درمیانی دوجے لینڈر دا وایا بھی 500 سال ہے. سیلنگ ہوئی ہے نا مسجد دی تھلے میں بلب لائے لے کیڑا سونا لگ دی ہے. اللہ نے نیڑی کو رات ہوئے کدی مکان دی چھت تے لگا پیا میری سیلنگ بھی ویکھیا کر میں بھی کتے 100 بار دا بلب کتے 200 بار دا کتے 1000 بار جڑا چاند ہے نا کہ زمین کی گولائی دے برابر چاند ہے تے چاند نالوں 104 گنا بڑا سورج ہے تے بغیر انہیں رسے پان تو سنگل پان تو نے ٹنگ چھڑے تے دن رات اپنے ٹائم تے ڈیوٹی دے رہے. قرآن کہتا ہے نا یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر. یہ راتانو دینا بنانا لگا کون ہے؟ بولو کدی دیر لمبے تے راتاں چھوٹیاں کدی راتاں لمبیاں تے دیر سورج چاند مسخر کرنے والا کون ہے؟ اللہ. تے اللہ نے چیلنج بھی کیتا ہے قرآن. قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون. قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون. اللہ دے قیامت تک میں دن بچار دیا رات پا دیا. کیڑا علاج ہے جڑا میرے دن نو رات ہی بنا دے؟ لے آؤ سارے بابے کٹے کر کے. من الہ کیڑا الہ ہے کون ہے جڑا میری رات نو دن بنا دے؟ تو کوئی دنیا ایسا لے آؤ میں دن اگر رات بنا دیا تو کوئی دن نہیں بنا سکتا. اگر دن 4 دن تو کوئی رات نہیں پا سکتا. ایک اور مرو جگہ تو قرآن دی آیت یاد آئی سنا دیا. قل ارائیتم ادھر میرے بار ویکھیا جی ان اخذ اللہ سمعکم وابصارکم وختم علی قلوبکم
من الہ غیر اللہ یاتیکم بہی اللہ میں تیری کرنا دی سنائی نو سلب کر لوا اکھاں دی بینائی کھو لوا تے تیرے دل دی دھڑکن نو کر دیا بند کیڑا الہی جیڑی میری خوشی ہوئی بینائی واپس لٹا دے تیری کنا دی سنائی واپس لٹا دے دل دی دھڑکن نو میں بند کر دیتا ہے دنیا دے سارے ڈاکٹر کٹھے کر لے تے جیڑی میں دھڑکن روک دیتی ہے چلا چالو کر کے بغا بول دے نہیں پھر منو اکھاں دی بینائی دین والا کون ہے کنا دی سنائی دین والا کون ہے دل دیاں دھڑکناں نو چلان والا کون ہے واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد آسمان دا لینٹر پان والا کون ہے کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے ویکتے صحیح کیویں آسمان کھڑے نے اور تھما تھما نہ کوئی دیتے تھلے کولنے سارے اختیار میرے اللہ کولنے اور تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پاوے لکھ ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے رب وے کو کر ہے کمال چھڑیا ایک ایک دانے بھی چھوسیٹا کڑیا زمیدار کٹھے کی دی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کولنے اور پانی تے زمین نو کھلار چھڑیا بدلا چو پانی دا فوارا کڑیا سمندرہ چو کٹے موتی رول رولنے سارے اختیار میرے اللہ کولنے اور چیڑی تے ممولے بھی شنگارے رب نے بورا اتے رنگ کی ویچارے رب نے کوئلے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کولنے اور بندے آ تو رب نالو ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار بولو کسے کوئی ہے بولو تے صحیح مختارے کول کون ہے بولیا جنا اللہ دی ذات و صورکم فاحسن صورکم ماں دے پیٹ جو تیری سونی شکل کنے بنائی بغیر گزارا تو بغیر ہتھلان تو اللہ نے میں پوری کائنات نو بنایا ہے کن کہہ کے جدو تیری میری واری آئی اللہ نے خلق تو بھی یدیا تینو میں قدرت دیا تھا نا گن کے بنایا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالة من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك اللہ احسن الخالقین اللہ فرماتے ہیں هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتكونوا شیوخا کہ اللہ فرماتے ہیں حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا کہ اللہ فرماتے ہیں یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذي خلقك فسواك فعدلك في أي سورة ما شاء ركبك کہ اللہ فرماتے ہیں والتین والزیتون وطور سینین وهذا البلد الأمین لقد خلقنا الإنسان في أحسن تقویم
دیکھنا ہے نا ایتا دا لبے لباب کیے بندیا ماں دے شکم دے اندر تیرے 360 جوڑ جوڑے نے تیری ماں نو کھراک بھی نہیں آیا بولتے نہیں دیکھو ہر چیز برابر لائی ہے الذی خلقک فسواک برابر یہ نہیں کہ ایک ہاتھ بڑا ہے ایک چھوٹا ہے ایک کا کھیچے میں ایک کتے لا جڑی ہے ایک چھوٹی ہے ایک بڑی ہے بولو ہر چیز برابر تے جیڑا مٹیریل میں تیرے جسم تے فٹ کر چھڑیا نا انہاں دے وچوں کوئی چیز ضائع ہو جائے نا نہ نبی دی دکانوں لب دیا تے نہ والے دی دکانوں لب بولتے نہیں ایک بندے دی اگ ضائع ہو گئی امریکہ جو کو آ کے آیا شاید 26 لاکھ روپیہ لگا میں نظر آਉਂਦਾ ہے نہیں انہاں 26 لاکھ دی پتھر دی پا کے دتی ہے تے جنے تینوں سارا کچھ مہر چ دتا کبھی اودا بھی شکر ادا کیتے وہ بول دے نہیں یار ماں دے شکم دے اندر تینوں خوراک کنے دیتی کتوں بچائی ماں دے جسم جو خون وہ خون گندا سی خون نپاک سی تے منہ تیرا پاک سی رب نے نپاک خون 9 مہینے ماں دے پیٹ دے اندر تیرے پاک منہ دے نیڑے نہیں آتے بول دے ڈاک کنے چرائی ہے اللہ نے دیکھو نا ماں دے شکم میں کنیاں کھا لائی ہیں جنہاں دیا 2 نے وہی بولیا نے کنیاں نے کان کنے نے ہاتھ پیر کنے نے تو سر کنے نے سر کی بھاوے کو بریلوی دا سر بھی ایک کے دیوبندی دا بھی ایک کے شیعہ دا بھی ایک کے اس رہی ہے ہر چیز ڈبل ہے سر ایک کے بھئی سر کیوں ایک کے فرمایا تیرا سر بھی ایک کے چکان واسطے میرا در بھی ایک کے ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے ایک سر در تے جھکدا سونا اور دنیا کے اندر ایک نماز ایسی بھی ہے جنہیں رکوع سجدہ وہ کری بولو جنازہ بریلوی پڑھ دیوبندی پڑھ شیعہ پڑھ وہابی پڑھ کیوں نہیں اگر رکوع سجدہ کرتے ہیں کہ میت ہے میت کسے نبی دی ہوئے ولی دی ہوئے چلو ابو بکر و عمر عثمان و حیدر تے ڈھیر پہلو دے نے حضرت علی حجویری دی ہوئے میت بابے پیر عبدالقادر چیلانی دی ہوئے سلطان باہو دی ہوئے بلے شاہ دی ہوئے بابے فرید دی ہوئے وہ جب میت 4 فٹ تا ہے وہ تو تیرے کو سجدہ نہیں کہ 4 فٹ تھا ہے تیرے کو میں سجدہ کیا ہو جائے بولو ہے بولو کو وکری شریعت آ جاندی جب انہوں بیچنا پڑیں لے انہوں نہ ان جو گا آپ نہیں نو آیا بھی تو سا آدھے خدا کا پیچھا بھی آپ تو ہے تاکہ زندہ بندے نو اگے پیچھا ادھلاؤں نے بانٹ کے تیرے مود رکھ لی جدہ اگا پیچھا آپ تو تھئی جنہوں نو آیا آپ ہی کفنایا بھی آپ ہی منجی چوکے آپ آدھی ہے لاہ چک آپ لایا منا موئی مٹی آپ پائی ہے تو اور پتہ کیا تھا بابے کی جمعرہ آلو ہوتے ایک جمعرہ آلو انہوں نے قدر رہ گئی ہے بول دے یہ ماں دے شکم جو انسان آیا دنیا تے اے تیری نال ہے نا یہ کٹی گئی تے نشان تیرے پیٹ تے رکھ دے باقی رہن دے کیوں ماں نو گالی دیر لگیا پیٹ تے نشان نال ویکھیا یہ نشان ہو ہے جدے ذریعے میں تیری ماں دے جسم وچوں خون دی خوراک بنا کے تینوں دیندا رہا تے جدوں تو دنیا تے آ گیا پھر بھی ماں دے جسم تے تینوں خوراک دتی ہے 2 سال تک بول دے نہیں اے نار کٹی گئی دوسرا ہم راہ شروع ہو گیا علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین بولن جو گا تو نہیں مدن جو گا تو نہیں دنیا تے آیا تے 1.5 گٹھا بول دے نہیں 1.5 گٹھا عمران خان آیا وہ بھی 1.5 گٹھا 1.5 گٹھا لکوں بھی ننگا دے گلوں بھی ہتھوں بھی خالی دے پیروں بھی خالی یہی ہے نا ماں دی ہدیر کوٹری دنیا تے آیا ہے لکوں گلوں ننگا تے ہتھوں پیروں خالی تے قبر دی ہدیر کوٹری جانا ہی ہتھوں پیروں خالی تے لکوں گلوں ننگا آیا بھی خالی تے جانا بھی دیر کرا چکے آئی نہ کہ دا برار چھڑنے ہیں نہ کہ بہن دا ہاتھ چھڑنے ہیں نہ کسی یار دا پیسہ چھڑنے ہیں جو دا نبی جانے وہ آئے بھی خالی تے جانا بھی
खाली जाना ना। बंदे आ तू अपनी औकात नू पहचान ले, कबर वाली उस काली रात नू पहचान ले। बंदे आ तू अपनी जिन्ना नाल टुरदा से तू ही कम के, अज कबरा नू ले चले तेनू चाची बन के। उठ जरा लाड़िया बरात नू पहचान ले, कबर वाली उस काली रात नू पहचान ले। गल बड़ी बाकमाल बेमिसाल, ला के हुदार तेरा ऐ यार तेरे चले नी, मिट्टी दियां बुक्कां तेरे मुंह ते मार चले नी। तेरी ये औकात नू पहचान ले। यही औकात है ना। कईयां नू कफन भी नहीं लभदा, कबर भी नहीं लभदी। उन्होंने क्या सी, कफन च भी शक के, कबर च भी शक के, मौत पर हक है। तेरे पिछों औलाद तेरी पानियां ने फंडियां, माल तेरे दियां फिर पेड़ियां ने वंडियां। कफन दी चिट्टी जई सुगात नू पहचान ले। बोलो यही पता है लोगों ने लभना जे कि नहीं, जिन्हों लभ जे। तेरे पिछों तेनू किसे याद भी नहीं करना, तेरी आई दोस्ता फिर किसे भी नहीं मरना। मौत दी अनोखी जई वारदात नू पहचान ले। इस वास्ते आया भी खाली ते जाना भी। दुनिया तो आया मंगन जोगा नहीं। अल्लाह ने मुंह पै ते रोटी का इंतजाम नहीं करते ने। बच्चा रोंदा है, मां नूं पता लग जाता है मैनूं भुख लगी, चुक के सीने नाल आंदी है। अल्लाह ने तेनों दो होठ दिते ने, जबान दी है, मूंह च पा के ना मां की छाती नूं खोलां दी पी तू दे दे, दुध असीं तेनों अता कर दिया। हुण मां दा दुध पींदा जांदा है, मां इहनूं दुध पिलांदी जांदी है। एक दिन ना इहने दुध पींदियां पींदियां निक्की जी दंदी वड्डी, मां ने उत्तों ही छड्डी। वो लब्बा दूर बैठा सी, इहनूं क्यों मारनी है? फिर दंदियां वड्डण लग पिया, पीछे करके वेख्या दो निक्कियां निक्कियां दंदियां उत्ते दो थल्ले। उत्तों आवाज आई, जदों दंद नहीं सी तेरी छाती और दंद आ गए और जमीन दी छाती। फल यंजुरिल इंसान इला तआमिही अन्ना सबबनल माअ सबा सुम्मा शक़क़नल अर्द शक़्क़ा फअंबतना फीहा हब्बन व इनबन व कज़बन व ज़ैतूनन व नख़ला व हदाइक़ गुलबा व फ़ाकिहतन व अब्बा। बोलते नहीं ये कौन है तेरे वाला? इधर तर्जुमा बाबे शमशाद ने कीता है शायद। सुबहान शाना तेरियां किते काटे सिउनी बेरियां, खरबूजियां दियां टेरियां, गन्ने नाल गडेरियां, किधरे हलवाने नी लाल सू। सुबहानहू किते कणक छोले खान नू, किते अंब नाले जाम नू, किते अंगूर मन परचान नू, रेशमी कपा हंडान नू, किस किस तो होवा सुरखरू। सुबहानहू सुबहानहू किते मोरा पहला पाइया ने, किते बुलबुला चहकाइया ने, कोई लाकुकारा लाइया ने, सब गावण तेनू साइया ने, किते कुगी आखे हू बहू। सुबहानहू किते सब थी बेहतर आदमी, कुल खलक कर दिए खादमी, किते जो लवे किते को लवे, किते बच्चियां को खो के चो लवे, तेरे अगे सकदा ही कौन कू। बोलता कोई बकरे नूं पट्ठे पाए छुरी थले को लिया, पोती नूं पट्ठे पाए रेड़ी अगे चो लिया, मज नूं पट्ठे पाए सुबह शाम
آج تھلے کٹا چھٹ دیا نا وہ کٹے نے 2 منہ مارے انہیں پورا دودھ کدے واسطے لایا کٹے واسطے اپنے بچے واسطے انہیں نے کیا بانا پھر گیا انہیں کٹے نے منہ تو پھڑ کے کھینچیا تو جا کے مائی تے اگے مان دیتا ہے ماں جو انہیں چوک دی ہے نالے چڑھ دی ہے نالے نے پتر چوک کر ساڈے نال نہیں ہونی آپ بالٹی بڑی اگے بہ کے تھلے انہیں کہا میرا تے میرے کے بچے ہے تے چٹا کون بہ گیا انہیں تھن پھڑیا ماری دھار سیدھی اودے منہ دے اور منہ پرا کر لیا وہ تو آواز آئی بڑے ماں پترا نے ہوئی زیادتی ہے پر پوچھل بھی نہیں ہلانی تے لت بھی نہیں ہلانی اور تھن تو ہونڈی ہے تے اللہ دلہ میری ربوبیت ویکھ کتے دودھ کا پریشر بڑا ہے تھلے میں 4 بوتلاں پھٹ گئی تھی انہاں بوتلاں دا منہ بھی ٹھائے تھلے میں ٹکرنی کو نہیں لایا پر میری قدرت ویکھ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہوتی دھار نہیں کرنی ہے نا بولو جنہوں تجربہ ہے یہ انہوں لگیا دھار کٹن ایک کیمرہ ہے پھٹے کتوں پھٹے من بین فرسن وَدَوِي اللَّبَنًا خَالِصًا شَائِغًا لِلشَّارِبِينَ ایک پاسے گوبر دی نالی ہے پیشاب دی نالی ہے خون دیا نالیاں درمیان چ دودھ دی نالی ہے رب آدھے میری ربوبیت ویکھ میں کدی دودھ چ گوبر مکس نہیں ہون دیتا کدی پانی دا قطرہ پیشاب دی چھٹ خون دا قطرہ مکس نہیں ہون دیتا لبناً خالصاً اوے خالص دودھ میں دینا تے سبیلا غیر اللہ دینا دیا لانڈے ہیں خالص دودھ میں دینا تے کھیر پکا کے غیر اللہ دینا دی پیا وننا ہے لبناً خالصاً وہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے یہ دے اندر مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں یہ دے اندر ڈیو پا دے خالص نہیں پیپسی پا دے خالص نہیں یہ دے اندر مرینڈا پا دے خالص نہیں یہ دے اندر زمزم دا پانی پا دے دودھ پھر بھی خالص نہیں لاہوریو تو ہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین وہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھڑاں وچ ویکھو تارا پگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ ٹھندا اے مر جانا ہی مالک زندہ ہے ڈھڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرغی دے وچ آنڈے رکھے آنڈے ویکھے جی آنڈے بولو جی آنڈا ویکھیا جی دیسی دی گل کرنا فارمی 2 سال بھی مرغی تھلے رکھے ہوئے تھے کچھ نہیں بنتا یہ 4 دن اتحاد جڑا مولوی کھالے 20 دن اتحاد یہ کھوا کے نا کیا کرو تو ہی بیان کرو فارمی دا تو ہی لگی جو آنڈے وچ کنیاں چیزاں نے 2 آنڈا لوڈ ہوندا ہے گڈیاں تے ہی لیا ہے لایا پھر ہی لیا شاپج پا کے نہ ہی لیا اتوں آواز ہوندی ہے میری قدرت ویکھ اینا آنڈا ہلاندا رہیا ہے میں دی سفیدی تے زردی نو آپس وچ مکس نہیں ہوندے تے جس آنڈے دی سفیدی تے زردی مکس ہو جائے انہوں کی آندے آنڈا گندا ہے انہوں کی تے سوچ جو گندی ٹوکری چ گندی نالی چ وی ہے نا تو آواز ہوندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی یہ تے تینوں بھی گندا آنڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ بگا دیا یہ آنڈا مرغی تھلے ہوتا ہے یہ جڑی سفیدی ہے نا یہ دا چوزا بنتا ہے تے زردی نو اللہ نے اس چوزے دی خوراک بنایا پھر اللہ نے چوزے باہر آ گئی تو آندا اللہ روشن دان کو نہیں بوا کو نہیں باری کو نہیں چھینی کو نہیں تھوڑا کو نہیں آوا گے اللہ نے تینوں نکلی چھینی نہیں دیتی انہوں اندروں مار سو وہ چوزا آنڈے دے اندروں آنڈے دے چھلکے نو ٹھونگا ماردا ہے چھلٹ ٹوٹ گئی چوزا باہر آ گیا ہے ماں نے چگن دے ہے کہ لاہور دے کے کالج بھی نہیں پڑھیا سکول چ نہیں پڑھیا کتے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ بولدے نہیں لوگ جاندا ملے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ ساری دنیا اللہ پاک بنائی ہے
سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن تان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلیا چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماں وال پجدا نسدائے آگیا دشمن مانو دسدائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے ماں دے پیٹ دی پیکنگ کوپ ہنیرے نے جوڑ پہ جوڑ دے سوڑے بندیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشا مار خچاتی ویکھ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے چل ہن ذرا بے شاید کار صاحب ادھر میرے آج کوئی آئے آ رہے ہیں چل ہن ذرا ویکھ مچا کھاوانو گوبر پیشاب خون تے اونا تھاوانو خون پیشاب دیاں اندر نہرانے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانے مکھن دودھ ملائیاں بندیاں رجنائے جدوں بلائے مالک کنڈ کر بھجنائے اسی او سخی اسی او گھنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ پاک بنائیے قلو واللہ اللہ ایک باری پڑھو گے 10 پاریاں دا سواب بھی ہے 3 باری پڑھو گے پورے قرآن دا سواب ہے اگر قل ہو اللہ 10 باری پڑھو گے جنت ایک محل بن جائے گا حضرت ابو ہریرہ نبی علیہ السلام نہ جا رہے نے ایک بندہ کو قل ہو اللہ آستہ آستہ پڑھتا آ رہا ہے گنگناتا آ رہا ہے آقا نے کرنا جواب پئی آپ نے فرمایا واجبات ابو ہریرہ تیرے ماں واجبات فرمایا ابو ہریرہ بندہ جڑا ننگیا قل ہو اللہ پڑھتا جا رہا ہے جنت چ وڑدا جا رہا ہے اللہ نے دینا بڑا پیار ہے اللہ سب توحید کی سمجھ عطا فرمائے میں چونیاں کاری اکبر اسد صاحب دی کانفرنس سے اوتھے بھی پہنچ رہے ہیں اللہ تعالیٰ عمل دی توفیق ہے بانی مسجد شیخ ادریس صاحب ہسپتال چ داخل نے دعا کرو اللہ انہوں نے شفا عطا فرمائے شیخ وسیم صاحب سے شکیل صاحب شیخ یوسف صاحب اللہ انہوں نے بھی صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے حافظ عبداللطیف صاحب جو کہ میرے بڑے پیارے بھائی نے انہوں نے سات سمی بیمار ہے اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے سارے ساتھی تشریف رکھو علماء تشریف لے آ چکے نے لے آ رہے ہیں انشاءاللہ تلاوتہ بھی ہوں گی خطابات بھی ہوں گے وآخر دعوانا